السلام علیکم چاچے دیاں، کی حال نیں؟ ٹھیک او؟ ول گل اے نا چاچے دیاں، اج سناؤ صحتاں کیسیاں اے؟ اج نا چاچے دیاں تھوڑی میں گل کرنا چاہنا آں ماواں تا۔ ماواں تہانوں پتہ ٹھڈیاں چھاواں وی ہوندیاں نیں، تے میں اج نا اس ٹاپک اُتے تھوڑا جیہا تہاڈے نال نا کوئی اک دو گلاں شیئر کرنا چاہنا۔ تے ایہہ اگر میریاں نا تہانوں گلاں کوئی چنگیاں لگن نا، تے اس ٹائم نا چینل نا سبسکرائب کر چھڑیا اے، جے نہ چنگیاں لگن نا بے شک نہ کریا اے۔ تے اگوں کسے نوں شیئر کر چھڑیا با کوئی ہور سن لوے، جے آپ نہ وی سننی ہوئی تاں پہلوں تاں آپ سنیا اے۔ اج نا ماواں تا میں گل کردا پیاں، جس ٹائم پتر جوان ہوندا اے نا، چھوہر وڈیرا ہو گیا، وڈا ہو گیا، جس ٹائم کوئی کماون شماون شروع ہو گیا، تے ماں پیو بڈھا جس ٹائم نہیں ہو ویندا، جس ٹائم ماں بڈھی ہو ویندی اے نا، پتر جوان ہو گیا ہوندا اے تے کماون شروع ہو ویندا اے۔ تے اس ٹائم تھوڑا یاد آوندا پتراں نوں، میں پیسے جیہڑے نہیں جوڑی رکھاں، با دیواں کسے نہ۔ آہدے نہیں، اصل گل جس ٹائم بندہ ماؤ پیو دے پیسیاں تے نہیں ہوندا، اس ٹائم عیش ہوندی اے۔ تے جس ٹائم اپنے پیسیاں تے نہیں آویدے، اس ٹائم صرف آہدے نہیں آ ضرورتاں ہی پوریاں ہوندیاں نیں تے ہور کوئی نہیں بندا۔ اسے گلاں نوں میں تھوڑا اگاں لے وینا۔ تے اتھے گل آ گئی کہ جس ٹائم پتر کماون شروع ہو ویندا، اس ٹائم نا ویہدا نا، جس ٹائم اماں وا بڈھی ہو گئی آ تے اوہ ہن کجھ کرنا جوگی نہیں، تاں کجھ اوہنوں وی دینے پونے نیں۔ تے تاں ہی مڑ ظاہری گل اے، نظام جدوں اک ماں جا ہوئی ہن دیوے نہ تاں کیویں نظام چلنا ہی اے۔ تے اوہ نا ویکھسی نا با اماں کلی بیٹھی ہوئی اے، اوہدے کول ٹر ویسی، آکھسی، اماں دا نالے تاں کوئی حال چال تھوڑا بڑا پچھ لیا، دل کیتے ہو تاں، نہیں تاں پچھدا وی کوئی نہیں۔ تے نال ہی آکھسن، اماں با میں تینوں وی دینے ہوندے نیں تاں میرے حالات بڑے خراب ہوئے ہن۔ تے کوئی او شے آمدی ویندی کونی، پیسہ کونی۔ تے ماں مڑ بیچاری ماں ہوندی اے، تہانوں پتہ ماواں آخرکار ماواں ہوندیاں۔ انہاں کی آکھنا، انہاں نا ماؤ چپ کر کے ماں جیہڑی اس آکھنا، وا پترا، میں دعا کردی آں اللہ تعالیٰ تینوں چوکھا دیوے، ڈھیر دیوے، تے تیریاں لوڑیاں پہلوں پوریاں ہون تے مڑ بے شک مینوں دے لویں۔ اوہ نا پتر اٹھ کے ٹر ویندا۔ تے ہن میرے ویرا گل ایتھا تسی پوری سننی اے۔ جس ٹائم پتر ہک واری ماؤ نوں آکھ چھڑدا اے نا ہولی جیہا کہ اماں میرے حالات خراب نیں، میرے ویرا ماں جیہڑی نہیں کدی وی زندگی اوہدی لنگھ ویسی، اوہ پترا کولوں پیسہ نہ منگسی۔ اوہ جدن وی وگسی نا ویکھسی، اوہ پترا واسطے دعا منگسی کہ میرے پترا دے حالات ٹھیک ہو جاون۔ تے پتر جیہڑا اتھوں بدنیت ہویا کھڑوتا ہوندا اے، ماں نوں دینے نہ پے جاون۔ تے اس واسطے میں نا ایہہ گل تہاڈے اگے شیئر اس واسطے کیتی اے میں کہ اک آئی بندہ ہی سمجھ لو، ایلے ایریے دا ہی ساڈے دا نا، اوہدی میں اک مین گل سنی اے، لیکن اس نا ایہہ گلاں توں معافی وی منگی اے۔ اس نا دسدا پیا اے کہ میں وی شروع توں انج کیتا، میں بالکل ٹھیک ٹھاک آس، بڑا پیسہ کماوندا آس۔ تے اک واری میری نیت پھری با ماؤ نوں کیوں دینے پوندے نیں پیا، تے میں نا اماں نوں ہولی جیہا آکھیا با، او میرے کول کوئی نو شے ہوندی تاں ہن انج کیتا کر کہ میرے حالات بڑے خراب نیں۔ تے پیا دا ماؤ میری آکھیا، اللہ تعالیٰ پترا تیرے حالات ٹھیک کرن۔ تے ماؤ میری اج تک نہیں منگے۔ 3 مہینے اس آکھیا میں نا، جس ٹائم ایندا کم اماں نوں آکھ چھڑیا نا، تاں چنگا بھلا میرا کم آئی، پراپرٹی the آئی، سارا کجھ آئی، ہر شے ہی رڑھ گئی۔ پیا دا میں بڑے آرے لگیو، بڑیاں کول گیو، میرا کاروبار نہیں چلدا پیا، کے کراں؟ آخرکار نا وچوں مینوں گلاں دی سمجھ آئی با میں زیادتی کیتی آئی با جیہڑا کوڑ ماریا آئی، اماں نال جھوٹ بولیا آئی کہ میرا کم کوئی نہیں چلدا، حالانکہ پیسہ میرے کول آئی تے اللہ تعالیٰ میرا جیہڑا کاروبار نہیں، اوہ وی ٹھپ کر چھڑیا تے بند کر چھڑیا۔ میں تینوں ماؤ نکیاں ہوندیاں توں لے کے وڈیاں ہوندیاں تک پال پال کے، تے جس ٹائم اوہ بڈھی ہو گئی اے، اوہ محتاج ہو گئی اے، اس ٹائم توں پیر پچھاں چھکدا پیا کہ مینوں دینا نہ پے جاوے۔ تے اس اتھوں توبہ کیتی، اس آکھیا کہ اللہ، میں معافی منگدا ہاں، زندگی لنگھ ویسی، میرے کول پیسہ ہووے نہ ہووے، تے میں اپنی ماؤ دی کوئی خواہش جیہڑی او ضائع نہ وین دیساں۔ میں پہلوں اماں نوں ویکھساں۔ تے ویراں، اتھے میری گل تسی سننی اے، تے ایہہ گلاں نریاں سندیاں نہ رہیا کرو، تھوڑا جیہا نا ایہدے تے عمل وی کیتا کرو۔ تے گلاں میریاں بڑیاں چنگیاں ہوندیاں۔ تے اوہ نا ماواں جیہڑیاں ہوندیاں نا ویراں، ماواں ماواں ہوندیاں۔ ماواں دے اگے ہک واری آکھ چھڈو نا میرے حالات خراب نیں، پوری زندگی لنگھ ویسی، ماں تہاڈے حالات خراب، جے حالات ٹھیک ہونے، دعا منگدی رہسی، تہاڈے کول پیسہ نہ منگسی۔ تے ایہہ اللہ تعالیٰ دی کرنی ہوندی اے۔ اگر ماواں نال انج کریے نا، کوڑ ماریے، ہن تک جیہڑیاں پال پال کے تہانوں وڈا کیتا انہاں نال، تے اللہ تعالیٰ وی جیہڑا نا، اوہدی وی لاٹھی بڑی بے پرواہ اے، تے اوہ وی اوہدا کم وی ختم ہو ویندا، بندہ اوہی نرا اوہی ہو ویندا، میرے کول کجھ نہیں، کجھ نہیں۔ تے اس واسطے جس ٹائم ماں پیو بڈھا ہو جاوے، خاص طور تے ماں بڈھی ہو جاوے یا پیو بڈھا ہو جاوے، ساریاں نالوں پہلوں اوہدا خیال کیتا کرو۔ ویراں، جس ٹائم ماؤ پیو دے تسی خیال کرنا اے نا، بھاویں تہاڈے کول پاؤنا واسطے جتی کوئی نہیں نا، تے تسی اماں آکھی اے نا کوئی کم، پیسے کوئی لوڑ آ، تاں تسی اماں نوں آکھیا کرو، اماں میرے کول سارا کجھ اے، میرے کول مکدا ہی نہیں پیسہ، تہانوں چاہیدی کیہڑی شے اے؟ تے اوہ اماں نال انج کر چھڈیا کرو، تے کل نوں آخرت وچ وی اوہی شے کم آؤنی اے جیہڑی ماں دی خدمت کیتی ہوئی۔ ماں پیو دی خدمت کرنی وی ہک جنت دا ذریعہ ہوندا اے۔ تے میں ایسے ایسے وی نافرمان ویکھے نیں جیہڑے ماں پیو دی خدمت کوئی نہیں کردے، ماں پیو نوں ذلیل کردے نیں تے شادیاں ہو ویندیاں نیں، اس توں بعد ماں پیو دا نہیں خیال کردے۔ انج سمجھدے نیں جے کجھ ہے کہ میرا دوجا ہی گھر جیہڑا نواں بن گیا اوہی آ، تے ماں پیو ذلیل کر چھڈدے نیں۔ تے اللہ تعالیٰ اس بندے نوں، جس بندے ماں پیو نوں ذلیل کیتا ہے نا دنیا تے، اللہ تعالیٰ اس بندے نوں وی دنیا تے سزا دیندا ہے۔ تے اس واسطے اتھے میں اپنی گلاں نوں ڈکداں۔ ہسدے رہو، وسدے رہو تے رب سوہنے دے حوالے۔ او میرے زندگی تے لگ تیرا سن بہار۔